تے اگے سرکار نے سوہنے دی صفت لکھی۔ آکھیا نہ میں سوہنی تے نہ گن پلے، نہ سوہنا عمل کمایا، گھرے دے ایویں نال بھلیکھے، میرا سوہنی نام ترایا۔ پر میں گھمیاری آں، میں گھمیاری، میری ذات نکاری۔ ایویں بوجھ میرے سر پایا، سردار مغل دی کرم نوازی اے، جنھے میں جیہے نوں سنگ لایا۔ گھمن صاحب، علی خان نوں رب نے پتر دتا، جیہدا ناں رکھیا گیا عزت بیگ۔ سرکار جوان ہوئے، اپنے باپ اگے فریاد کیتی، شہنشاہ، میرا دل کردا میں شہر پنجاب پھراں۔ آکھیا جا سکنا، کھان پین دا سامان لیا تے ٹر پیا۔ جا کے تے داتا دے دربار متھا ٹیکیا۔ ٹر پیا، شہر گکھڑ آیا تے آہندا، اج میں شہر گجرات جا رہیا، میرے گل واسطے بڑے پے رہے نیں۔ حاجی صاحب، ایہہ مغل دا غلام آہندے نیں، جس ویلے شہر گکھڑ پہنچیا تے سنگو سنگ آ رہیا اے۔ راہ چ شہر وزیر آباد آیا تے دو چار قدم اگیرے ہویا تے دریا دے چناب دا ڈنڈا آ گیا۔ تے مغل آہندا، رات ایتھے کڈھیے، سویرے چلاں گے۔ آکھیا، ایتھوں واپس جانا اے، اگاں نہیں جانا۔ آکھیا، ایتھوں واپس جانا اے؟ بس شہر گجرات آئے آں، ایتھوں اگاں نہیں جانا۔ تے مغل آہندا اے، آئے مغل دا غلام آہندا مغل نوں، ہن آئے تے گجرات اگے ہی آواں تے جاندیاں کوئی تحفہ لے جائیے۔ ایہہ جیویں اج گھمن صاحب آئے نیں، اک ہور کوئی نہیں تے اک نال گئے آں، اک تحفہ لے کے چلے نیں۔ کی شہر گجرات گئے ساں تے چوہدری فیاض دے گھر بہہ کے تے گاؤن ہوئے سن اک یادگیری پروگرام۔ ایسے طرح آیا نا جے پھرے تے آکھیا وا ایہہ جھلیا، شہر گجرات آئے آں تے گجرات دا تحفہ لے جائیے، جا کے پمپیاں کی وہاں دے۔ تے مغل جا گیا بابے تلے دی دکان تے، مغل دا غلام۔ آہندے نیں مغل دا غلام بابے تلے دی دکان تے گیا، اصلی لگدی اوہدوں وی جدوں کوئی تریجا بندہ پیندا نا۔ ہیں؟ مغل دا غلام بابے تلے دی دکان تے جاندا اے تے سوہنی اندر برتن بنان بیٹھی تے ویکھ کے آہندی، اج کوئی بڑا جناب بندہ آیا ساڈی دکان تے، تے نالے اپنے گاہک دیاں گلاں سندی اے۔ تے آ کے بابے تلے دے کھبے پاسے بہہ گئی تے مغل دا غلام آہندا بابے نوں، بابا جی، جیہڑی تہاڈے کھبے پاسے آ کے بیٹھی اے کون اے؟ آکھیا، ساری دکان دی مالک اے، میں تے غلاماں چ شامل آں۔ آکھیا، ساری دکان دی مالک ایہہ ہی آ، میں تے غلاماں چ شامل ہاں۔ تے تک کے نا سوہنی دی صورت تے مغل دا غلام بھانڈے بنان والے دی تعریف کردا اے، راجا۔ صدقے جاں تیری گراگری اتوں بھل پئی آ گلی گزار کو، قسم نال میں کوئی تلیا نہیں۔ قسم نال تلے کوئی تلیا نہیں، کھوتے کھڑے کردا نظر مار کو، اکو گھڑن والا، اکو گون والا۔ اکو گھڑن والا، اکو گون والا، اکو جٹ تے اک یار کو، اک دوسرے نال نہ لڑے عظمتی۔ اک دوسرے نال نہ رلے عظمت، اے جے مٹی تے تلا سن کے پھلیا۔ جے ویلے صفت ہووے کسے دی، جیہڑے پڑ کھاڑے چ بندہ جائے، حاجی صاحب، تے جدوں کسے دی کوئی گل کردا اے نا، فلانا بندہ، وے اللہ نے بڑے رنگ لائے نیں، بڑی اللہ وا عزت دتی اے۔ تے جس ویلے اوہ بندہ اوہ بول اوہدے منہ چ سندا اے نا، تے اوہدا کلیجہ ہور وڈا ہو جاندا اے۔ ہیں؟ ہیں؟ اوہدا کلیجہ ہور وڈا ہو جاندا اے۔ تے جس ویلے آکھیا نا، تلا سن کے پھلیا صفت اپنی۔ سر تے پھیردا ہتھ پیار دا اے۔ تے فیر کی آہندا اے؟ آہندا اے، ایہدے وچ کوئی میری بہادری نہیں، کیویں؟ ایہدے وچ کوئی میری بہادری نہیں، ایہہ کرم سوہنی سرکار دا اے۔ میرے گل دی نظر سی بنا میرے۔ میرے گاہک دی نظر سی بنا میرے، ککھ قدر نہ کسے کمیار دا اے، جیہڑا اک واری ایتھے آ جاندا اے۔ جیہڑا اک واری ایتھے آ جاندا اے، فیر جان والی بازی ہاردا اے۔ تے فیر آکھیا، ایہہ جیہڑا اک واری ایتھے آ جاندا اے، فیر جان والی بازی ہاردا اے، کیونکہ حضرت عشق ہوراں دا ویہڑا ای ایسا اے، کوئی آ کے جا نہیں سکدا۔ سنیا جے شعر، ایہہ جیہڑے ویہڑے چ پیر پایا نا، جنھے وی آکھیا، عین عشق نے بہوں مجبور کیتا، نہ ہسن دیندا تے نہ رونا ہووے۔ ایہہ سوہنا، سوہنا لٹ کے لے گیا دل میرا، نہ آپ دیندا تے نہ کھوہن ہووے۔ تے لگے دل تے داغ وچھوڑیاں دے، نہ اوہ مٹدے تے نہ ای دھون ہووے۔ جوگی لٹ کے لے گیا دل اوہدا، مگر جائے ایہناں دے ایڈا کون ہووے۔ تے فیر آکھیا، عین عشق نے بہوں مجبور کیتا، شعر میں لکھیا آپی۔ عین عشق نے بہوں مجبور کیتا، نہ ہسن دیندا تے نہ رون ہووے۔ سوہنا لٹ کے لے گیا دل میرا، نہ آپ دیندا تے نہ کھوہن ہووے۔ لگے دل تے داغ وچھوڑیاں دے، نہ ای اوہ مٹدے تے نہ ای دھون ہووے۔ او جوگی لٹ کے لے گیا دل میرا، مگر جائے ایہناں دے ایڈا کون ہووے۔ تے فیر کی آکھیا؟ تے فیر آکھیا، ایہہ جیہڑے ویہڑے توں پیر پانا نا، ایہہ ڈاڈھا ویہڑا۔ اصلی لگدیاں اودھروں نیں جدوں کوئی تیسرا بندہ پیندا اے۔ تے آہندے نیں، مغل دے غلام نے دو چار برتن لئے بابے تلے کولوں، بابے تلے کولوں لئے، سوہنی کولوں نہ لئے۔ بابے تلے کولوں مغل دے غلام نے دو چار برتن لئے تے فیر ٹردا ٹردا دریا دے دندے تے آ گیا اوہدے کول، مغل کول۔ مغل دا غلام مغل کول آ گیا تے آ کے انج برتن دتے تے آکھیا، مانی گل اے، جا کے ویکھے نا دکاندار، سوہنی جے ویکھ آیا سی۔ جا کے ویکھے دکاندار تے دکان دا سودا کر لے، ایڈا کہ پوسا نے۔ تے مغل آہندا، ہیں؟ آہندا، آئے تے گئے آں۔ تے میل دو پنڈاں دے کڈھ آؤنے آں، ایڈا کیہڑا رولا اے؟ مغل گیا، سر تے شاہی تاج، شاہ دولا دا دربار اے گجرات اندر۔ شاہ دولا دے دربار جا کے متھا ٹیکیا تے درگاہ وچوں آواز آئی، اوئے، پہلی منزل اے اڈ جانی۔